کعبہ دی قسم وے عرب دا مشرک شاعر اجن ایمان نہیں گرنایا اجن اسلام دے زندگی نہیں گرنایا کہ مستے زندگی ایسی گزارو تو زندگی دی مثال دے گواہیاں بھی کافر دے میں اے شاعر آدھا کرے ماں غازا قول البشر اے دنیا والو اے کوئی عام بندے دا قول نہیں اے عام بندے دا کلام نہیں اے کوئی امتی دا کلام نہیں اے کہیں اپنے بندے دے تفو بنایا ہے کلام نہیں اور میں تو گوڑے سیدہ بھی آئے جڑا میں پڑھے میں انہا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر دنیا والوں 30 سپارہ سورت کوثر دے اندر جڑے یہ تلاوت ہے یہ ادھر